عرب و عجم دے اندر، عرب و عجم دے اندر میرا غم خار سونا، عرب و عجم دے اندر میرا غم خار سونا، ساری خدائی نالوں اللہ دا یار سونا، ساری خدائی نالوں اللہ دا یار سونا، سارے حسینہ وچوں سونا او لگدا، سہرا شفاعت والا رخ او دے سجدہ، سہرا شفاعت والا رخ او دے سجدہ، ویکھو محبوب رب پروردگار سونا، ویکھو محبوب رب پروردگار سونا، ساری خدائی نالوں اللہ دا یار سونا، مکھ یودا نوری نوری لاٹاں پہ ماردا، حسن و جمال ویکھو میری سرکار دا، حسن و جمال ویکھو میری سرکار دا، جیڑا ویکھے او آکھے، جیڑا ویکھے او آکھے شاہ ابرار سونا، جیڑا ویکھے او آکھے شاہ ابرار سونا، سارے خدائی نالوں اللہ دا یار سونا، سارے خدائی نالوں اللہ دا یار سونا، امت نو یوکھے ویلے سونا سنبھالدا، کرم جاوید اُتے ہویا لجپال دا، امت نو یوکھے ویلے سونا سنبھالدا، کرم جاوید اُتے ہویا لجپال دا، محشر دے ہاڑے سانوں دیوے گا تار سونا، محشر دے ہاڑے سونا دیوے گا تار سونا، سارے خدائی نالوں اللہ دا یار سونا، عرب و عجم دے اندر میرا غم خار سونا، سارے خدائی نالوں اللہ دا یار سونا۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی کریم رؤوف الرحیم سرور کائنات فخر موجودات صاحب شرف و کمال پیکر حسن و جمال احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیتاً تحفتاً
درود و سلام پیش کرن تو بعد اج اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال ماہ رمضان المبارک دی 27 تاریخ اور جمعۃ الوداع یعنی دوسرے لفظاں دے اندر یوم آزادی پاکستان اج تو تقریباً 77 سال پہلے 14 اگست 1947 دے اندر جدو ساڈا وطن عزیز ملک پاکستان معرض وجود وچ آیا سی، اس وقت انگریزی دی تاریخ 14 اگست سی اور جمعۃ الوداع دا دن سی تے 27 رمضان المبارک سی تے جس رات دیاں با برکت گھڑیاں دے وچ وطن عزیز ملک پاکستان آزاد ہویا او لیلۃ القدر دیاں با برکت گھڑیاں سن۔ اس لحاظ نال ایک قدرتی اتفاق ہے کہ گزرن والی رات لیلۃ القدر اور آن والا جڑا اج دا دن ہے یہ 27 رمضان تے جمعۃ الوداع دا دن اج تو 77 سال پہلے دی یاد تازہ ہو گئی۔ جشن آزادی صرف اور صرف 14 اگست نو نہیں منائی دا بلکہ حقیقت وچ یوم جشن آزادی ماہ رمضان المبارک دی 27 تاریخ نو منایا جاتا ہے، کیونکہ ساڈا ملک پاکستان کسے انگریز دے نام دے اوتے نہیں بنیا، ساڈا ملک پاکستان اسلام دے نام دے اوتے بنیا ہے۔ پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ۔ سارے بولو، پاکستان کا مطلب کیا؟ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ سارے محبت دی زبان نال پڑھو مل کے صلی اللہ علیہ وسلم۔ چلو اس تو اور پیچھے چلے جائیے، 1400 سال پیچھے چلے جائیے۔ اللہ پاک دی ذات بابرکات نے ماہ رمضان المبارک دی 20 تاریخ نو نبی کریم علیہ السلام دی کوشش اور آپ دی ہمت دے مطابق اور آپ دی دعا دے مطابق مکہ المکرمہ نو فتح فرما چھڑیا سی۔ پاکستان دے وچ ہی اللہ پاک دی ذات بابرکات نے اپنے پیارے حبیب علیہ السلام دے ذریعے مکہ المکرمہ فتح فرمایا اور کافرانو مشرکانو اتھوں پجایا۔ ایسے طرح ماہ رمضان المبارک دے وچ ہی کلمے شریف دی برکت دے نال تے کروڑاں مسلماناں دیاں دعاواں دے نال تے ساڈے علماء اہل سنت مشائخ اہل سنت دیاں کوششاں دے نال تے قائد اعظم محمد علی جناح دی ہمت دے نال اللہ پاک دی ذات بابرکات نے رمضان المبارک دے وچ ہی سانو ملک پاکستان عطا فرمایا۔ یہ دو یاداں نے، فتح مکہ اور یوم آزادی پاکستان۔ یوم آزادی پاکستان دے بارے میں صبح فجر دی اذان تو بعد درس قرآن دے وچ کچھ گزارشات کیتیاں سن۔ خطبہ جمعہ دے وچ بھی چلو تھوڑا بہتا ذکر خیر ہو جائے گا۔ سب تو پہلے اللہ دا قرآن، اس تو بعد نبی پاک علیہ السلام دا فرمان۔ رب العالمین نے فرمایا اِنَّا
فتحنا لک فتحا مبینا۔ اے میرے پیارے حبیب علیہ السلام، بے شک اساں تانوں فتح عطا فرمائی، انا فتحنا لک، اے میرے پیارے رسول اساں تانوں فتح عطا فرمائی، اور کیڑی فتح؟ فتح مبینہ، واضح طور تے جڑی فتح ہے نا، روشن تے کھلم کھلی اساں تانوں فتح عطا فرمائی ہے۔ نبی کریم علیہ السلام جدوں ہجرت فرما کے مدینہ المنورہ تشریف لے گئے تے ہجرت دا 8واں سال سی، 8 ہجری نو تے 20 رمضان نو اللہ پاک دی ذات بابرکات نے اپنے پیارے محبوب علیہ السلام نو شرف عطا فرمایا، اور یہ حضور علیہ السلام دا ایک غزوہ سی جڑا نبی پاک علیہ السلام نے مدینہ المنورہ وچوں مکہ المکرمہ دی طرف جاندیاں ہویاں کافراں دے نال لڑیا۔ حضور علیہ السلام نے جب مکے دے کافراں دے نال معاہدہ کر لیا صلح حدیبیہ دے موقع دے ہوتے کہ 10 سال تک نہ مسلمان کافراں دے نال لڑن گے تے نہ ہی کافر مسلماناں دے نال لڑن گے، معاہدہ ہو گیا، دستخط ہو گئے دونوں پاسے ہو۔ جس وقت مکے دے کافراں نے، مکے دے مشرکاں نے اس معاہدے نو توڑ دیتا، 8 ہجری دے اندر اس معاہدے نو جب توڑیا تے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام نو بھی اللہ پاک والوں حکم ہویا، میرے پیارے محبوب جدو انہوں نے وعدہ پورا نہیں کیتا، جدو انہوں نے معاہدہ توڑ دیتا ہوئے تے تسی بھی انہوں دا معاہدہ انہوں دے منہاں دے اوتے مار دو۔ ادھروں مکے دے جڑے ظالم سن کافر، مکے دے سردار، انہاں مسلماناں نو بہت ہی ظلم و ستم دا شکار بنا دے سن، جڑے ہجرت تو بعد مکہ المکرمہ وچ رہ گئے سن۔ انہاں وچوں کچھ ضعیف العمر صحابہ سن، کچھ عورتاں سن، کچھ بچے سن۔ اے بچے نو اٹھا دے اتھوں، ذرا ایتھوں بچے نو اٹھا دو، اٹھا کے ادھر بھیج دو۔ کچھ او مسلمان مکے وچ رہ گئے سن جنہاں نو ہجرت کر کے مدینے شریف دے ول آن دا رستہ پتہ نہیں سی ہے، او بامر مجبوری مکہ المکرمہ وچ رہ گئے، اور ادھروں مکے دے کافراں نے انہاں مسلماناں تے ظلم کرنا شروع کر دیتا، جبر کرنا شروع کر دیتا کہ اللہ تعالیٰ دی ذات نے فرمایا مدینے والیو تانوں نہیں پتہ، تواڈے مسلمان بھین بھرا مکہ المکرمہ وچ رہ گئے نے تے او ظلم و ستم دا شکار ہو رہے نے، انہاں تے بڑے ظلم کیتے جا رہے نے، بڑا انہاں تے جبر کیتا جاندا ہے۔ ایک اے وجہ، اور پہلی وجہ مکے دے کافراں نے اپنا معاہدہ توڑ دیتا تے خدا نے فرمایا میرے محبوبہ تم ہی انہاں دا معاہدہ انہاں دے منہ دے اوتے مار دے۔ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لا تدخلن المسجد الحرام ان شاء اللہ محبت دی زبان نال پڑھو نا سبحان اللہ، پیار دی زبان نال کہو سبحان اللہ۔ ویسے ہوا زیادہ میرے تے پیندی ہے بھائی، تے سستی مینوں پینی چاہیے، تانوں نہیں پینی چاہیے، مل کے کہو کھول ڈل کے سبحان اللہ۔ رب العالمین نے فرمایا
بے شک اللہ تعالیٰ نے اپنے پیارے حبیب ساری کائنات دے طبیب اللہ دے پیارے محبوب ساری کائنات دے مطلوب جناب آمنہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال حضور نبی بے مثال احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ویکھیا ہویا خواب سچا کر کے وکھا چھڑے آئے۔ اللہ تعالیٰ فرماتا ہے میں اپنے محبوب دا خواب سچا کر کے وکھا چھڑیا، کیونکہ خدا دے نبی دا خواب شیطانی نہیں ہوندا رحمانی ہوندا ہے۔ تے خواب کی دیکھیا سی نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے خواب کیڑا دیکھے لا تدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین۔ اگر خدا تعالیٰ نے چاہیا تے بڑے امن و امان دے نال تسی مسجد حرام دے وچ داخل ہو جاؤ گے۔ مکہ المکرمہ دے وچ مکے دے کافراں نے بڑی پابندی لائی ہوئی سی، کوئی مسلمان کعبے وچ نہیں آ سکتا، کوئی مسلمان حرم شریف وچ نہیں آ سکتا، کوئی مسلمان مکے وچ نہیں آ سکتا۔ تے خدا تعالیٰ دے پیارے محبوب علیہ السلام نو خدا نے خواب دکھا چھڑیا میرے محبوبہ اے مکے دے کافر جننے مرضی پابندیاں لائی آن تواڈے اوتے کوئی مسلمان نہیں آ سکتا مکے دے اندر حرم شریف دے خانے کعبے وچ۔ میرے محبوبہ میں تینوں پہلے خواب دکھانا وا پیا، میں تینوں پہلے خواب دکھانا وا پیا۔ ایک وقت ایسا آوے گا لا تدخلن المسجد الحرام، اسی تانوں ضرور مسجد حرام وچ داخل کران گے انشاء اللہ آمنین۔ بڑے امن و امان دے نال اللہ پاک نے چاہیا بڑے امن و امان دے نال تسی خانے کعبے وچ داخل ہوو گے۔ او جڑا خواب پورا ہون دا جدوں ویلا آن لگا نا تے خدا تعالیٰ دی ذات بابرکات دا حکم آ گیا، کیونکہ نبی پاک علیہ السلام کوئی بھی کم اللہ دے حکم تو بغیر نہیں کرتے۔ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ ترجمہ وے ساڈے نبی دی زبان ساڈے واز تے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واز تے قرآن، کسے غیر دا بیان چنگا لگدا ہی نہیں۔ حضور علیہ السلام نے فرمایا صحابہ تیار ہو جاؤ، نہ ہی صحابہ اکرام نے پوچھا ہے تے نہ ہی نبی پاک علیہ السلام نے فرمایا کدھر جانا ہے تے کیوں جانا ہے۔ حضور نے حکم فرماتا صحابہ اٹھ جاؤ تیار ہو جاؤ جانا ہے، بس صحابہ اکرام نے کہ چونکہ چنانچہ کیوں کیسے کوئی سوال نہیں کیتا، بس حضور دا حکم سی تے حضور علیہ السلام دے حکم دے ہوتے صحابہ اکرام نے سر تسلیم خم کر دیتا۔ تیری سمجھ وچ گل آوے یا نہ آوے حضور دا فرمان ہے یاد رکھ تو پیر رومی کا کہا، یاد رکھ تو پیر رومی کہا، عقل قربان کن بپیش مصطفیٰ۔ حضور دے فرمان دے سامنے اپنی عقل دے گھوڑے نہ دوڑا کہ میری سمجھ وچ نہیں ہوندا، میری عقل وچ نہیں ہوندا اور میرے فہم وچ نہیں ہوندا۔ تیری عقل وچ آوے یا نہ آوے، تیری سمجھ وچ آوے یا نہ آوے، حضور علیہ السلام جو فرماندے نے حق فرماندے نے، سچ فرماندے نے۔ صحابہ اکرام نے نبی پاک علیہ السلام دے حکم دے مطابق تیاری کی تھی۔ کنے ہزار دا لشکر
تقریباً 10-12 ہزار دا لشکر صحابہ اکرام دا حضور علیہ السلام نے تیار کیتا تے مدینہ المنورہ تو چل پائے. یہ بھی صحابہ اکرام نے نہیں پوچھا یا رسول اللہ کتھے جانا ہے، تے نہ ہی نبی پاک علیہ السلام نے فرمایا. پھر ایک مقام دیو تے جا کے حضور علیہ السلام نے جدو پڑاؤ ڈالیا قیام فرمایا. پھر صحابہ کرام دی سمجھ وچ گل آئی. پھر صحابہ کرام نو پتہ لگا کہ نبی کریم علیہ السلام تے مکہ المکرمہ نو فتح فرمان واسطے جاندے نے پئے. حضور علیہ السلام چلدے مکہ المکرمہ جدو پہنچن والے نے رستے وچ کئی واقعات نمودار ہوئے. رستے وچ ایک کتیا سی انہیں بچے دیتے ہوئے سن تے نبی پاک نے صلی اللہ علیہ وسلم نے اس کتیا نو تے کتیا دے بچیاں نو پیچھا نہیں کیتا، سائڈ تے نہیں کیتا. میرے صحابہ انہاں رہن دو ایتھے، اے بھی خدا دی مخلوق ہے، میں انہاں دے بھی حقوق ادا کرنے واسطے آیا ہوا. میری شریعت وچ انہاں دے بھی حقوق نے کتیاں دے. یہ بڑا وفادار جانور ہے. بخاری شریف دی حدیث پاک کے چاہتا ہے قوم بنی اسرائیل دے اندر ایک ایسی عورت سی جڑی فاحشہ سی، کنجری سی. وہ جا رہی ہے اپنے کسے دوست نو ٹائم دیتا ہوا وے، جا رہی ہے رستے وچ آ گیا کھوہ. اس کھوہ دے کنارے دے اوتے ایک کتا کھلوتا ہوا وے اور کھوہ دے چار پھر جڑی مٹی ہوندی ہے نا، جگہ ہوندی ہے، وہ تھوڑی جی گلی ہوندی ہے، پانی نال تر ہوندی ہے. کتے نو لگی سی پیاس. کتا اپنی زبان اس گلی زمین دے اوتے ماردا وے پیا، رگڑدا وے پیا کسی طریقے نال میری پیاس بجھ جائے. اس کنجری نے، اس فاحشہ نے ویکھیا کہ کتا کتنے ماری نہ جاوے پیاس دی وجہ تو انہیں اپنی چادر لئی. اس وقت کنجریاں دے سراں تے چادر ہوندیاں سن. تانوں کون نہیں گل دی سمجھ آئی؟ اس وقت کنجریاں دے سراں دے اوتے بھی چادر ہوندیاں سن. اج ساڈیاں بیبیاں بھیناں کنجریاں نہیں ہیں، لیکن ویاواں شادیاں دے موقعہ دے اوتے سراں تو دوپٹے بھی لے گئے، گلیاں چوں بھی لے گئے، بس سر دے اوتے وال ہی وار رہ گئے. ویاواں شادیاں موقعہ دے اوتے سب کچھ لے جاندا بس. حالانکہ اسی اپنی ماواں بھیناں دھیاں دے بارے اس طرح دا گمان نہیں رکھتے، لیکن وہ کنجری ہونے دے باوجود انہیں سر دے اوتے چادر لئی ہوئی سی. پہلے زمانے دیاں جڑی کنجریاں ہوندیاں سن نا، وہ بھی جدو گھروں باہر نکلدیاں سن تے سر دے اوتے چادر لیندیاں سن. تے اج کل دیاں عورتاں بھاویں کنجریاں نام ہی ہون پھر بھی لائی لوئی تے کی کرے گا کوئی. اللہ ہدایت عطا فرمائے. آمین تے کہہ دو. اللہ پاک تہاڈا روزہ قبول فرمائے. جس وقت حضور علیہ السلام نے یہ حدیث پاک بیان فرمائی نا، آخر دوتے نبی پاک علیہ السلام نے فرمایا خدا دی ذات نے اس کنجری دی، اس فحشہ دی بخشش فرما چھڑی. کیوں؟ کتے نو پانی پلان دی وجہ. انہیں چادر دیاں لیرہ کیتیاں ایک دوجے نال گنڈیاں تے لمبا سارا رسا بنایا، او دے نال اپنا شوز گنڈیا، اپنی جتی گنڈی بند، انہوں دریا اوتے کھوہ دے وچ لمکایا، او پانی دا بھریا تے پھر واپس کھچیا تے کتے نو پلایا. خدا نے فرمایا، اللہ دے پیارے حبیب علیہ السلام نے فرمایا اللہ پاک نے او دی بخشش فرما چھڑی. خدا تعالیٰ بخشن تے آوے تے اس طرح دے چھوٹے چھوٹے جڑے بہانے نے نا مخلوق خدا نال نیکیاں اللہ تعالیٰ انہاں دی وجہ تو بخشش فرما چھڑدا. رستے وچ کتیا سوئی سی. صحابہ کرام نو فرمایا کہ یہ چار چفیرے کھلو جاؤ، کسے میرے صحابی دا پیر اس کتیا دے کسے بچے ہوتے نہ آ جاوے. رین بھی ایتھے ہی، سجے کھبے نہیں کرنا، اتوں دی بھی نہیں لنگنا، سائڈا تو لنگنا وے. لیکن لشکر بڑا وڈا وے، 10-12 ہزار دا لشکر ہے، شاید کسے نو پتہ نہ لگے. تے چند صحابہ اس کتیا دے بچیاں دے چار چفیرے کھڑے ہو جاؤ دفاع کرن دے واسطے. حضور علیہ السلام چلتے مکہ المکرمہ داخل ہو گئے.
تے داخل ہون تو بعد پھر بڑے امن و امان دے نال حرم شریف دے اندر خانہ کعبہ دے اندر بیت اللہ شریف دے اندر داخل ہو گئے اور جا کے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ویکھیا ادھر بھی بت پے نے ادھر بھی بت پے نے اگے بھی بت پے نے پیچھے بھی بت پے نے تے حضور علیہ الصلوۃ والسلام دے ہاتھ مبارک وچ ایک سٹک سی ایک چھڑی سی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام خانے کعبے دا طواف کر دینے پے تے نال کی فرمان دینے پے وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا۔ سٹک دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام اشارہ کردے جاندے نے پے بتاں نوں تے بت تھلے ڈگ دے جاندے نے پے تے نال اپنی زبان وچوں فرماندے نے پے حق آ گیا وے باطل مٹ گیا وے تے باطل بھج گیا وے بے شک باطل تے جھوٹ مٹ جان والا ہی سی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے دیکھا کہ کچھ بت اتے نے کافراں نے اتے نصب کیتے ہوئے نے جناب علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام نے اپنے کندھے تے سوار کیتا فرمایا کہ میرے پیارے علی میرے کندھے تے سوار ہو کے اتے جڑے بت نے نا جڑے ٹنگے نے جڑے نصب کیتے نے انہاں نوں لا دو تے جناب علی المرتضیٰ فرماندے نے میں جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں دے اوتے چڑھیا ظاہری طور تے میں خانے کعبے وچ حضور دے کندھیاں تے چڑھیا تے میرے ہاتھ جڑے اے بتاں نوں پیندے نے پے میں ویکھیا یا رسول اللہ میرا ہاتھ تے اللہ تعالیٰ دے عرش تک بھی پہنچ گیا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کندھیاں تے سوار ہون دا کی نتیجہ نکلیا کہ آپ دے ہاتھاں دی جڑی رسائی ہے نا وہ اللہ تعالیٰ دے عرش تک ہو گئی سی۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام طواف کعبہ پہ کر دینے اسی طرح طواف کعبہ کردیاں نماز دا ٹائم ہو گیا نماز دا وقت آ گیا جناب حبیبی کبریا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے بلال اذان پڑھ دیو جناب بلال حبشی نے اذان پڑھنے واسطے پوچھا یا رسول اللہ میں کتھے کھلو کے اذان پڑھا کیڑی جگہ تے کھلواں حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے میرے بلال اج خانے کعبے دی چھت دے اوتے چڑھ کے اذان پڑھ دو۔ ہاں یہ اس وقت اللہ تعالیٰ دے پیارے محبوب دا حکم ہوتا ہے جدو امن و امان ہوئے کیونکہ امن و امان دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام مکہ المکرمہ میں داخل ہوئے کسی کافر نے کوئی مزاحمت نہیں کیتی ڈر گئے سن روبداری ہو گیا سی دبدبا پیا حضور علیہ الصلوۃ والسلام دا کیونکہ نبی پاک علیہ السلام دی حدیث پاک حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو میں جہاد دے واسطے ٹرنا وا نا تے میرا دشمن جڑا ہوئے نا ایک میل تے ہوئے آج کل تے سامنے کوئی ہوئے نا آوے طاقتور تے انہیں ہاتھ وچ پستول پھڑیا ہوئے تے کر دے سدھا کر دے جو کچھ ہے ہی اور نال ہی تھریڈ ہو جاندہ ہوئے لے بھی ٹھیک للہ جو کچھ ہے بھی للہ میری تلاشی ڈر گئے نا حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں جدو گھروں ٹرنا والا جہاد دے واسطے میرا دشمن ایک میل دے ہوتے ہوندا وے یہ ایک میل دا فاصلہ وے میرے دشمن دے جسم دے ہوتے پہلے ہی لرزہ طاری ہو جاندا وے میرا دشمن پہلے ڈرنا شروع ہو جاندا وے حضور تشریف لے آئے مجاہد اعظم تشریف لے آ رہے ہیں اینا رو بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا رب العالمین نے فرمایا سنلقی فی قلوب الذین کفروا الرعب تسی اپنے دلوں میں جو خدا دا خوف پیدا کر لو پہلا شرط ہے وے اپنے دلوں میں جو تسی خدا دا خوف پیدا کرو دنیا دی ہر شے تواڈے کولوں ڈرے گی تو جدو تسی خدا کولوں نہیں ڈرنا جدو تسی خدا کولوں نہیں ڈرنا تو تواڈے بالاں بھی خدا تواڈے بالاں تواڈے کولوں نہیں ڈرنا تسی خدا کولوں نہیں ڈرنا تواڈے ماتحت لوکاں نے تواڈے کولوں نہیں ڈرنا تواڈے کولوں اس وقت ڈرن گے جدو تسی خدا کولوں ڈرو گے یہ نال دیاں بڑیاں ہور کئی مثالاں نے
میں عرض پیا کرنا وا جناب بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام نے خانے کعبے دی چھت دے تے سوار کیتا. جناب بلال حبشی نو فرمایا بلال خانے کعبے دی چھت دے تے چڑھ کے اذان پڑھ. بلال خانے کعبے دی چھت دے تے چڑھ گئے. عرض کیتی یا رسول اللہ میں مسجد حرام دے وچ اذان پڑھی ہے تے منہ کعبے وال کیتا سی. میں مدینہ المنورہ وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں مکہ المکرمہ وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں مسجد قبلتین وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں مسجد قباء دے اندر اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں مسجد نبی وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں مسجد جمعہ وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں احد وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں بدر وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں خندق وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں تبوک وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. میں یرموک وچ اذان پڑھی تے منہ کعبے وال کیتا. ہن میں کعبے دی چھت دے اوتے سوار ہو گیا وا تواڈے فضل دے نال تے تواڈے کرم دے نال. یا رسول اللہ ہن میں کیڑے پاسے منہ کراں؟ ہن میں کیڑے پاسے منہ کراں؟ مل کے کہو سبحان اللہ. یا رسول اللہ یہ بھی کہیں نہیں کیا سبحان اللہ مل کے بولو. یا رسول اللہ ہن میں کیڑے پاسے منہ کراں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرے آما اے میرے پیارے بلال ہن میرے ول منہ کر کے اذان پڑھنی شروع کر دے. کیونکہ نبی پاک علیہ السلام کعبے دے وی کعبہ نے. بولو حضور کعبے دے وی حضور کعبے دے وی کعبہ نے. اعلیٰ حضرت امام محمد رضا رحمت اللہ تعالیٰ علیہ فرماندے نے جدو آپ حج کرن واسطے گئے حج کرن تو بعد جدو مکہ المکرمہ تو مدینہ المنورہ جانا سی روزہ رسول دے تے حاضری دین واسطے تے نالے جاندے نے پے تے نالے کی پہ فرماندے نے حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو. حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو. حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو. کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. کعبہ تو دے. اللہ تعالیٰ انہوں خانے کعبے دا حج کرن دا موقع نصیب فرماوے جڑا اللہ دے پیارے محبوب دی شان سن کے کہندا وے سبحان اللہ. کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو. ایک اور مزیداری والی گل سنو. نبی پاک نے صلاۃ والسلام تھلے کی کردے نے پہ طواف کی کردے نے پہ نال ہی ہو نا میرے پیچھے تو نہیں رہ گئے کی کردے نے پہ بولو طواف کردے نے. تے بلال حبشی خانے کعبے دی چھت دے ہوتے کی پڑھ دینے پہ بولو اذان پڑھ دینے پہ. ہن اذان پڑھ لگیا منہ کدھر کرنا چاہیے تھا بولو بولو کعبے وال. تے جناب بلال حبشی اذان پڑھ دینے پہ تے حضور نے فرمایا سی منہ میرے وال کرو. تے نبی پاک علیہ السلام تھلے ہو طواف کعبہ پہ کر دے سن. طواف کعبہ کر دے حضرت بلال حبشی نے دیکھیا میرے سامنے تے حضور ہے ہی نہیں سجے یا کھبے ہو گئے نے. تے بلال حبشی رضی اللہ تعالیٰ نے پڑھ دینے پہ حی علی الصلاۃ حی علی الصلاۃ. سامنے ویکھیا حضور نہیں ادھر منہ وچوں کی نکلدا وے پیا حی علی الصلاۃ. تے انج سجے پاسے منہ کر لیا بولو سجے پاسے منہ کر لیا کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام طواف کر دے سجے کھابے سجے پاسے تشریف لے گئے سن. پھر جناب بلال حبشی نے پڑھیا حی علی الفلاح حی علی الفلاح. حضور علیہ الصلوۃ والسلام سامنے نہیں طواف کعبہ کر دے حضور کھبے پاسے تشریف لے گئے تے بلال حبشی نے نالے پڑھیا حی علی الفلاح حی علی الفلاح نالے کھبے پاسے منہ کر لیا سی. اس ویلے دے بلال اس ویلے دی بلال حبشی دی ادا نو اج بھی ادا کیتا جا رہا وے. جدوں مؤذن اذان پڑھدا اے تے کی کردا اے حی علی الصلاۃ منہ سجے پاسے
جدو اذان پڑھدیاں پڑھدا ہے حی علی الفلاح تے منہ بولو بولو منہ کھبے پاسے اس واسطے بلال حبشی دا تے نظریہ اے سی او اللہ تعالیٰ دی اذان بھی پڑھنی ہے تے اذان دے وچ بھی دیدار مصطفیٰ کرنا ہے کعبہ تو دیکھ چکے کعبے کا کعبہ دیکھو اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ السلام دا ویکھیا ہویا خواب سچا ہو گیا آئے مل کے کہ وہ یار سارے سبحان حضور دا ویکھیا ہویا خواب سچا ہویا خواب ویکھیا کتے سی مدینے شریف دے وچ تے سچا کتے ہویا مکے شریف دے وچ اللہ پاک دی ذات بابرکات نے نبی پاک علیہ السلام نو فتح تے کامیابی عطا فرمائی فاتح مکہ بن گئے نبی پاک علیہ السلام نے مکہ فتح کر لیا ایک پہلو اور سماعت فرماؤ فتح مکہ دا جڑے سٹا مکے دے کافر ابو جہل ورگے ابو لہب ورگے ابو سفیان ورگے اور بڑے بڑے اس طرح دے جڑے کافر سن جڑے سردار قسم دے کافر سن یا یہ سمجھ نہ آوے تو سمجھو جڑے چودھری قسم دے کافر سن چودھری قسم دے کافر انہاں بڑے ظلم کیتے سن بلال حبشی دے ہوتے ظلم کیتے سن انہوں نے صحابہ کرام دے ہوتے انہوں نے پہ گیا فکر وہ کتلے ایسا نہ ہوئے اے مسلمانہ دا نبی ساڑھے کلوں بدلے گن گن کے لینا شروع نہ کر دے سارے تربک گئے سارے مکے دے سردار تے چودھری قسم دے کافر سارے تھریڈ ہو گئے کپ کپی تاری ہوگی جسم دے ہوتے لرزہ پر اندام ہو گئے اور ڈر لپے ہون پتہ نہیں ساڑھے نال کی ہونا ہوئے ہون پتہ نہیں ساڑھے نال کی ہونا ہوئے ہون پتہ نہیں ساڑھے نال کی ہونا ہوئے انہاں آخر کار پوچھی لیا اے محمد بن عبداللہ ہون تسی ساڑھے نال کی سلوک کرو گے کہ نبی پاک علیہ السلام نے چونکہ پہلے ہی فرما چھڑیا سی جڑا بندہ اپنے ہتھیار سڑ دوے او دے واسے بھی امان سبحان اللہ جڑا بندہ ابو سفیان دے گھر وچ داخل ہو جاوے او دے واسے بھی امان جڑا بندہ حرم شریف وچ داخل ہو جاوے او دے واسے بھی امان جڑا کلمہ پڑھ لوے او دے واسے بھی امان حضور علیہ السلام نے امن و امان دا عام اعلان کر دیتا کچھ شرطاں دے متحد اور انہوں نے پھر پوچھا ساڑھے نال ہن کی تسی سلوک کرو گے نبی پاک علیہ السلام نے فرمایا تسی میرے تو کی توقع رکھ دے ہو اگو حضور نے فرمایا تسی میرے تے کی توقع رکھ دے ہو کہ میں تواڈے نال کیڑا سلوک کراں گا کیونکہ اس تو پہلے حضور علیہ السلام دی سیرت ویکھ چکے سن اگر کوئی پتھر بھی ماردا سی حضور دے واسطے دعاواں کردے سن سمجھ آئی گل دی کوئی نہ اگر کوئی حضور علیہ السلام نو گالیاں بھی کردا سی حضور دے واسطے بھی دعا کردے سن انہاں کہا جی اسی تو تہاڈے کولوں توقع جڑی ہے نا خیر دی کرنے ہیں تسی ساڈے کولوں بدلہ نہیں لوو گے انتقام نہیں لوو گے تے حضور علیہ السلام نے بھی فرمایا کہ میں بدلے لین واسطے نہیں آیا میں دنیا دے اندر ذاتی طور تے ایک ہوندا ہے مذہبی طور تے دینی طور تے ایک ہوندا ہے ذاتی طور تے حضور فرماندے نے کہ میں ذاتی طور تے بدلے لین واسطے نہیں آیا میرا ذاتی بدلہ لین واسطے خدا کافی ہے آئے واللہ عزیز ذو انتقام میرا ذاتی بدلہ لین واسطے میرا خدا کافی ہے اور پھر خدا تعالیٰ نے بدلے لے سن کافراں دے کولوں اور گن گن کے لے سن بدر وچ لے احد وچ لے اور بڑے بڑے غزوات وچ نبی پاک علیہ السلام دے بدلے اللہ پاک دی ذات نے کافراں کو لے سن اور حضور علیہ السلام نے فرمایا جے تسی میرے کولوں خیر دی توقع کردے ہو نا تے پھر بولو میں تواڈے نال کی سلوک کراں کیونکہ تسی میرے نال اور میرے صحابہ نال گھٹ نہیں سی کیتی جو تواڈے کولوں ہویا نا تسی کیتا ہے کوئی کسر نہیں سی چھڈی بلال حبشی دی زبان دے اوتے پخدے کولے رکھے سن بلال حبشی دے جسم دے اوتے لوہے دیاں گرم سیخاں کر کے ماریاں سن تے گل دے وچ مونج دی رسی پا کے مکے دیاں گلیاں بازاراں وچ گھڑیسیا سی جو انہاں کولوں ہو سکیا انہاں کیتا سی
حتیٰ کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو ہجرت کرن دے اوتے انہاں مکے دے کافراں مجبور کر چھڑیا سی تے ہن انہاں کہ جی اسی تواڈے کولوں خیر دی توقع کرنے ہاں تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تثریب علیکم اليوم، اور پچھلیاں صفحہ والے بھی کہو سبحان اللہ، اگلیاں صفحہ والے بھی کہو سبحان اللہ، درمیانی صفحہ والے بھی کہو سبحان اللہ، سجے پاسے والے بھی کہو سبحان اللہ، کھبے پاسے والے بھی کہو سبحان اللہ، گونج بادو مل کے سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ یہ دا وزن پتہ قیامت والے دن کتنا ہونا ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا دو کلمے ایسے نے زبان دے اوتے بڑے ہولے نے، لیکن جدو قیامت والے دن ترازو وچ تولے جان گے نا تے ساریاں نیکیاں نالوں انہاں دا وزن زیادہ ہو جاوے گا۔ یا رسول اللہ وہ کیڑے دو جملے نے؟ فرمایا سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم، بولو سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔ تو اللہ دا قرآن سن کے اور حضور دا فرمان سن کے کہو مل کے سبحان اللہ۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا تثریب علیکم اليوم، فرمایا جس طرح حضرت یوسف علیہ السلام نے اپنے 11 بھراواں نو فرمایا سی نا جاؤ ہن تواڈے اوتے کسی قسم دی کوئی گرفت نہیں، تواڈے اوتے کوئی پکڑ دکڑ نہیں، تواڈے اوتے کوئی ایکشن نہیں، جاؤ میں تانوں معاف کیتا۔ یوسف علیہ الصلوۃ والسلام دے بھراواں نے کی کچھ کیتا سی؟ بڑا کچھ کیتا سی، چنڈاں ماریاں سن، مکے مارے سن، کسون مارے سن، دھکے دتے سن، خوہ چ سٹیا سی، اور خوہ وچوں جدوں نکلے تے 18 آنے کھوتے انہاں دے معاوضے وچ چھڑیا۔ 40 سال تک یوسف علیہ السلام دے بھراواں نے یوسف علیہ السلام نو باپ دے کولوں جدا رکھیا۔ خدا تعالیٰ دا امتحان سی، جدوں امتحان پورا ہویا بھرا آئے منگتے بن کے جھولیاں پھیلا کے سانوں بھی دیا جے، سانوں بھی دیا جے، سانوں بھی دیا جے، سانوں بھی دیا جے، 2-3 مرتبہ غلہ لین واسطے آئے، آخرکار جناب یوسف علیہ السلام نے پھر اپنا ابزار فرما چھڑیا۔ جدوں اشارہ کرتے سن پہ گل بات کردے ہاں تو چادر دے وچوں آپ دی انگلی باہر نکل آئی، انگلی ایک انگلی باہر نکلی نا تو وہ ششو پانی وچ پی گئے، وہ سوچن لگ پے، اکھاں دے اشارے نال پوچھدے نے اے کون ہے؟ تو دوجا کان چ پھوک ماردا پیا کہندا ہے کتنے یوسف تے نہیں، کیونکہ ایڈا سونا ہاتھ دا جڑا حسن ہے نا چمکارا یہ کسی ہور دا نہیں سی، یوسف علیہ الصلوۃ والسلام دا، ایڈا سونا کوئی ہور ہے ہی نہیں سی۔ یہ پوچھے کتنے یوسف تے نہیں، کون پوچھیا؟ قالوا انت یوسف، او مصر دے بادشاہ تو کتنے یوسف تے نہیں؟ جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا قال انا یوسف، ہاں میں یوسف ہوں۔ او پھر ساریاں پرانیاں گلاں یاد آ گئیاں، پھر ہاتھ جوڑن تو سوا کچھ بھی اختیار نہ کیتا، تو جناب یوسف علیہ الصلوۃ والسلام نے فرمایا جاؤ میں تانوں معاف کیتا، جاؤ میں تانوں معاف کیتا، ذاتی طور ذاتی معاملہ سی نا، فرمایا جاؤ میں تانوں معاف کیتا۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بھی وہی الفاظ مکہ المکرمہ دے کافراں دے سامنے دہرائے، فرمایا لا تثریب علیکم اليوم، اے مکے دیو کافرو، جس طرح یوسف علیہ السلام نے اپنے بھراواں نو معاف کر چھڑیا سی، اج میں بھی تانوں ذاتی طور تے معاف کرنا وا۔ اس وقت بڑے بڑے مکے دے جڑے چودھری قسم دے کافر سن، انہاں دے وچوں کئی کثیر تعداد وچ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے، اور انہاں وچ روایات وچ آندا ہے کہ ابو جہل دا ایک لڑکا اکرمہ بن ابو جہل وہ بھی مسلمان ہو گیا، حضرت ابو سفیان وہ بھی مسلمان ہو گئے۔ جدو مسلمان نہیں سن، ایک اور گل سنو بڑے پتے دی، جدو مسلمان نہیں سن، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بڑے ویری دشمن سن،
بدر وچ مقابلے تے آئے, احد وچ مقابلے تے آئے, اور بڑیاں جنگاں دے وچ حضور علیہ الصلوۃ والسلام دے مقابلے تے آئے. ابو سفیان تے ابو سفیان دی بیٹی حضرت ام حبیبہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ نے. حضور علیہ الصلوۃ والسلام دے نکاح وچ نے حضرت ام حبیبہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی ہمشیرہ محترمہ حضرت ابو سفیان دی بیٹی ام حبیبہ حضور دی زوجہ محترمہ حضور دے گھر والی. ایک دیہڑے ابو سفیان آیا اپنی دھی دے گھر, تے تانوں پتہ ہے کہ جدوں باپ اپنی دھی دے گھر جاوے دھی نوں کنا چا چڑھدا, کنا چا چڑھدا ہے. میرا باپ آیا, میرے بھرا آئے نے عید دے موقع دے اوتے. بھرا اپنی بھیناں نوں جدوں عیدی دیندے نے نا, باپ اپنی بیٹی نوں جدوں عیدی دیندا ہے تے پھر ان بھاویں تھوڑی ہوے تے بھاویں بہتی ہوے, بھاویں لکھ دی ہوے تے بھاویں ککھ دی ہوے, اینے چاہ نال منجی دے اوتے رکھ کے نا تے اپنی آنڈیاں گوانڈاں نوں بلا کے کہندی ہے ویکھو میرے بھرا نے مینوں عیدی دتی ہے, ویکھو میرے باپ نے مینوں عیدی دتی ہے, مینوں بڑا چاہ چڑھیا. تے پھر وہ کہندی کہ بھراوا مینوں تہاڈی ضرورت ہے, مینوں عیدیاں دی ضرورت نہیں, مینوں تہاڈی عیدی دی ضرورت, تہاڈی مینوں ضرورت ہے. بھیناں گویا تے بھرا لویا کئی اس طرح دے ہوندے نے. سبق حاصل کرو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ حضرت ام حبیبہ دے گھر ابو سفیان آیا, اس وقت مسلمان نہیں سی, تے آ کے جدوں چار پئی تے بہن لگا نا حضور علیہ الصلوۃ والسلام دے بستر مبارک دے اوتے بہن لگا, تے حضرت ام حبیبہ نے وہ سارا بستر ٹھپ کے چک لیا. تے دھیاں کی کردیاں ہوندیاں نے, وچھاندیاں ہوندیاں نے, چکدیاں ہوندیاں نے, وچھاندیاں نے, لیکن ام حبیبہ نے وہ بستر چک لیا. تے ابو سفیان کہندا تے یہ کی کیتا ہی. تو جناب ام حبیبہ نے اگوں فرمایا باپ ٹھیک ہے تو میرا باپ ہے, وہ الگ مسئلہ ہے, لیکن اے بستر کوئی عام بستر نہیں, اے میرے نبی دا بستر ہے. یہ دے اوتے کوئی کافر نہیں بہ سکدا, یہ دے اوتے کوئی پلیت نہیں بہ سکدا. تو مشرک ہے تے انما المشرکون نجس, مشرک پلیت ہے تے میں پاک بستر دے اوتے کسے پلیت نو بہن دی اجازت نہیں دے سکتی. اینا احترام نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے باپ دی پرواہ نہ کیتی, حضور علیہ الصلوۃ والسلام دے ادب دی وجہ تو, حضور علیہ الصلوۃ والسلام دے احترام دی وجہ تو. تے پھر خدا دی ذات بابرکات نے پھر وقت لین دا فتح مکہ دا موقع آیا, ابو سفیان کلمہ پڑھ کے حضور دا مسلمان ہو گئے. یہ خدا تعالیٰ دی ذات بابرکات نے سانو بڑے شرف عطا فرمائے نے. اے دیکھو کنے موقع اکٹھے ہو گئے. ایک فتح مکہ, اللہ پاک دی ذات بابرکات نے, جزاک اللہ, اللہ پاک دی ذات بابرکات نے مکے شریف وچ جڑے مظلوم مسلمان سن نا انہاں نوں کافراں دے کولوں چھٹکارا دے دیتا. مکے دے کافراں نوں مکے چوں بھجا چھڑیا فتح مکہ تو بعد. تے جدوں 14 اگست تے 27 رمضان 1947 دے اندر 14 اگست تے 27 رمضان یہ یوم آزادی پاکستان. تے اللہ پاک دی ذات بابرکات نے قرآن پاک جی مثال بیان فرما دیتی. آخر دوتے آخری چند منٹ میں ذرا معذرت نال عرض کراں گا, میں گل نوں مکمل کرنا چاہنا وا. اللہ پاک دی ذات نے کافراں دے کولوں چھٹکارا بیان فرمایا, نجات بیان فرمائی. فرمایا وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ. او بنی اسرائیلیو اس ویلے نو یاد کرو, مطلب کہ شکر کرو جدوں اساں تانوں فرعونیاں دے کولوں نجات عطا فرمائی سی. او کی کردے سن, یذبحون ابناءکم, تواڈے نو مولود پتراں نو قتل کر چھڑدے سن. ویستحیون نساءکم, تے تواڈیاں دھیاں نو زندہ رکھدے سن. وفی ذالکم بلاء من ربکم عظیم, اور اے دے وچ تواڈے واسطے بڑی ایک آزمائش تھی اور امتحان سی. خدا تعالیٰ دی ذات نے انہاں نوں وی یوم نجات منان دا حکم دیتا ہے تے شکر کرن دا حکم دیتا ہے. شکر کرو اساں تانوں بنی اسرائیلیاں نوں فرعونیاں دے کولوں نجات دیتی. اور ایس پاک مہینے دا جڑا تیسرا عشرہ وے اودی کی شان ہے. حضور علیہ السلام نے فرمایا وآخرہ اتقم من النار, رمضان المبارک دا تیسرا عشرہ جڑا ہے نا یہ جہنم تو آزادی حاصل کرن دا عشرہ. ادھروں خدا تعالیٰ دی ذات بابرکات نے
اج تو 77 سال پہلے مسلمانوں نو انگریزاں دی غلامی تو آزادی عطا فرمائی 27 رمضان نو، تے پھر جڑے مسلمان سن اللہ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا تسی کی کرنا ہے، تسی جہنم تو آزادی حاصل کرنی ہے، اللہم اجرنا من النار پڑھ کے تسی جہنم تو آزادی حاصل کرنی ہے۔ پاکستان بنیا تے مسلمانوں نو پاکستانیاں نو پاکستان دے باشندیاں نو اللہ پاک دی تے مسلمانوں نو اللہ تعالیٰ نے انگریز دی غلامی تو آزادی عطا فرمائی تے 1400 سال پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نسخہ ارشاد فرما چڑھایا، اور جس طرح دنیا دیاں قیداں تے دنیا دیاں جیلاں تے دنیا دیاں غلامیاں تو تسی آزادی چاہتے ہو نا، ایسے طرح جہنم تو بھی آزادی حاصل کرو۔ تو جہنم تو آزادی کس طرح حاصل ہوئے گی؟ اللہم اجرنا من النار، پڑھو مل کے سارے میرے نال، ایک بار پھر پڑھو اللہم، ایک بار بلند آواز پڑھو اللہم اجرنا من النار۔ اللہ تعالیٰ ساری امت مصطفیٰ نو جہنم تو آزادی عطا فرما دے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔